ہر شے تے قادر ذات خدا دی تینو بندیا سمجھ نہ آوے اللہ اللہ ہر شے تے قادر ذات خدا دی تینو بندیا سمجھ نہ آوے نمرود جے بیمانانو اوے رب مچھرا تو مرواوے زکریا ورگ پیغمبرانو رب آریا نال چراوے او خالق مالک ہے کم تر جیڑا چڑیاں تو باز مراوے اللہ اللہ دال دلیلہ چھوڑ وجودوں آتے ہو ہوشیار فقیراں بن توکل پنچھی اڑ دے آتے پلے خرچ نظیران روزی روز اڑ کھان ہمیشہ انا کر دن نال ذخیرہ آخ میاں اوے رب روزی دے وے جڑا پتھر وچ ہے کیڑا اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا ربی ارینی کیف تحیل موتا حضرت ابراہیم نو تسلیہ ہویا میرے ویر جناب خلیل اللہ ایتھو چلے نے حضرت ابراہیم تا جناب باب الشہر چھوڑ دیتا یہ تو دا بادشاہ نمرود ہے مفسرین نے لکھے ہیں حضرت اللہ جبریل امین آگئے جناب والا انسانی شکل دے اندر اللہ دی توحید دی دعوت دیتی تے نام نیا لے تیری میری ان ساڑھے لال جنگے تو اللہ دی جناب والا توحید دا انکاریے 6 لاکھ فوجاں حضرت خلیل اللہ دے پچھے چل گائیاں نے اللہ کریم نے ایویں کال کیتی ہے ایک مچھران دی فوج نو میرے ویر فوج آئی ہیں مچھران دا لشکر آیا ہے 6 لاکھ لشکر انہاں دیاں بوٹیاں ٹونڈ ٹونڈ کے کھا کھا کے ہڈیاں دے پنجر تے چٹانچے ہی پہ گئے نے میرے ویر نمرود دی 6 لاکھ فوج دا رب نے بوٹیاں اڑائیاں تے ابراہیم دا شان اچھا کر چھڑے آئے